شربت تے بہت سارے نیں، جنہاں وچوں کجھ انساناں واسطے رب نے بنائے نیں تے کجھ اسیں آپ ای بنا لئے نیں۔ بھلا ساڈے بنائے شربت وی رب دے بنائے گئے ذائقے دار پھلاں دے جوس دا مقابلہ کر سکدے نیں؟ سوچنا وی نہ۔ آپاں گاجر دی گل ای کر لینے آں۔ ایہہ سبزی وی اے تے ایہدا جوس وی پیتا جاندا اے۔ لاہور وچ جگہ جگہ تے لگیاں گاجر جوس دیاں ریڑھیاں تے ہر ویلے لوکاں دا رش ای رہندا اے۔ اونج تے پنجاب وچ پیتے جان والے ہر دیسی شربت وچ اک خاصیت عام اے بئی اوہ صحت واسطے بہت چنگا ہوندا اے۔ ایسے طرح گاجر جوس دے وی ان گنت فائدے نیں، جنہاں وچوں کجھ تہانوں ہنے دس دینے آں۔ گاجر وچ موجود وٹامن اے نہ صرف دل دیاں تکلیفاں واسطے چنگا اے، بلکہ جسم وچ موجود جراثیماں دا وی خاتمہ کردا اے۔ گاجر وچ موجود پوٹاشیم انسانی خون وچوں کولیسٹرول نوں گھٹاندا اے، جیہدے نتیجے وچ ہارٹ فیل ہون دا خطرہ نہیں رہندا۔ گاجر جوس پین نال نواں خون بندا اے، جیہدے نال خون دی کمی دی شکایت وی دور ہو جاندی اے۔ گاجر وچ وٹامن سی بہت زیادہ مقدار چ پایا جاندا اے، جیہڑا سٹ چوٹ لگن دی صورت وچ بندے نوں جلدی ٹھیک کرن لئی بہت چنگا اے۔ گاجر جوس پین نال کینسر دا خطرہ بہت زیادہ حد تک گھٹ جاندا اے۔ گاجر دے وچ وٹامن کے وی پایا جاندا اے، جیہڑا کیلشیم دی کمی نوں دور کر کے ہڈیاں مضبوط بناندا اے تے موٹاپے دی کمی واسطے وی گاجر دا جوس استعمال کیتا جاندا اے۔ جے تہاڈے دیدے کمزور ہو گئے نیں تے تسیں گاجر جوس پیو، ایہدے نال تہانوں بہت فرق پئے گا۔ گاجر جوس جگر واسطے وی بہت مفید اے تے نالے گردے دی پتھری نوں وی ختم کرن وچ مدد کردا اے۔ کھانسی، نزلہ، زکام، بخار، خسرہ تے السر جیہیاں بیماریاں، گاجر جوس پین نال ایہناں دا زور ٹٹ جاندا اے۔ بلڈ پریشر نوں کینڈے چ رکھن واسطے وی گاجر دا جوس پیتا جاندا اے تے نالے انسانی چمڑی دی چمک واسطے وی گاجر جوس استعمال کیتا جا سکدا اے۔ گاجر جوس دے اینے فائدے نیں، شاید ایہہ جوس پین والیاں نوں وی ایس گل دا نہ پتہ ہووے۔ میرا تے ایہہ کہنا ہیگا کہ لوکاں نوں بوتلاں چھڈ کے تے فریش جوس پینا چاہیدا اے، اور سپیشلی ایس جوس کارنر دا جوس سستا وی اے تے فریش وی ہے۔ تازہ پھلاں دا جوس بناندے نیں تے میں روز پی کے جانا، کیونکہ میرا مارکیٹ دا کم اے، میں روز آنا تے روز اک گلاس ضرور پی کے جانا۔ گاجر دے موسم وچ جوس ویچن والے وی بڑے خوش ہوندے نیں، کیوں جے ہر بندہ ایہناں کولوں گاجر جوس ای منگدا اے۔ میں جوس پیتا، گاجر دا جوس اچھا اے، فریش جوس اے، پینا چاہیدا۔ کولڈ ڈرنک تے ایسیڈٹی کردی اے بہت زیادہ، سٹمک دے مرض وی لاحق ہونا شروع ہو جاندے نیں۔ تے کوشش کرنا چاہیدا فریش جوس پیو، صحت واسطے وی اچھا اے تے عام پبلک نوں وی اویئرنیس دینی چاہیدی اے کہ ایہہ کولڈ ڈرنک وغیرہ جیہڑا نا تے نہ پین، تے سب سٹینڈرڈ جیہڑا جوس جتھوں صفائی دا انتظام نہیں، اوتھوں وی پرہیز کرنا چاہیدا۔ جتھے دیکھیا گلاس صاف ستھرے نیں، مکھیاں وغیرہ نہیں بیٹھیاں ہوئیاں، صاف ستھرا بنا لیندے نیں، اوتھوں پینا چاہیدا۔ ڈبیاں دے جوس تے بوتلاں نال اکثر لوک بیمار ہوندے نیں، اوہناں دی صحت بہت فرق پیندا، معدے the problem, ایہہ چیزاں۔ ایہدے نال بہتر اے کہ انسان فریش جوس پیے، گاجر دا پیے، کنو دا پیے، مسمی دا پیے۔ فریش جوس نال انرجی آندی اے اور پتہ ہوندا سب نے فریش بنایا ہوندا اے، کیونکہ دوسرے جوساں دی گارنٹی نہیں دے سکدے۔ فریش ایہہ ہوندا اے کہ سانوں ایہدا بڑا فائدہ ملدا اے اور سانوں ساڈے سامنے بندا اے تے سانوں تسلی ہوندی اے۔ تسلی بخش جوس ہووے تے طبیعت وی ٹھیک رہندی، بالکل نہیں وینا۔ اسیں انسان ہون دے ناطے ہر مزیدار چیز دے پچھے بھجنے آں تے گاجر دا جوس مزیدار وی اے تے ذائقے دے حوالے نال ایہدا کوئی شریک نہیں۔ تسیں کولے کولے جنے مرضی پی لو، لیکن ایہہ ساڈی اپنی پنجاب دی سوہنی دھرتی دے وچ اگے ہوئے پھلاں دا رس اینا کو مزیدار اے اور اینا کو فائدہ مند اے کہ اسیں سوچ نہیں سکدے۔ ایہہ ریڑھیاں جیہڑیاں ایتھے موجود نیں، اگر ایہہ ٹریفک دے وچ خلل دا باعث نہ بنن تے ایہہ جوس جیہڑا بڑا ای سوادی اے تے ایتھے کم کرن والے جیہڑے مزدور نیں، اوہناں دے روزگار دا وی باعث اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔